اساں نودے بدلے ناگن سوں، تیرا سادا جھیڑا لاتھے تھیا، اساں تیرے کولوں ڈر نہیں گئے، دہی رات ہے تیری گول دے وچ، حالی تیرے سادے شر نہیں گئے، میدان تا حالی ہون سج سی، توں جیت نہیں گیا اساں ہار نہیں گئے، گج وج کے چیسوں پور اساں، حالی زندہ ہیں اساں مر نہیں گئے، نسے نیندے پوزا یاد رکھیں ساری مندر والی عادت نہیں، نسے دیندے پوزا یاد رکھی سادی مندے والی عادت نہیں، ودا ہر ہے کہ توں پندا ہائیں سادی چندے والی عادت